آدن جیڑے ویلے ماں کو چاہاں ماں میرے کپڑے تے پیشاب کر دیں دی میں دوجی دفعہ چاہاں پیشاب کر دیں دی دیئے چ پنج دفعہ غسل کراں کپڑے دھواں حضور دے پچھو نماز پڑھا ارمانے ماں جو بجڑی تھئی ہے تو کو در تو روک دیتی میرے در تے نائی کر اللہ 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 پیو بجھڑا تھے در تو روک دیتی میرے در تے نایا کر ان حکومت وی زال دی اکو پیسہ وی زال کول جڑی شے گھناوے پیو ماں کنو شابر لکاتے ہم دے جو متا میری اممہ دے گھنے متا میرے ابا دے گھنے تے کچھ منگ گھنن ماں کنو شابر نہ رکا فروٹ نہ رکا متا قبر کو بھال گی اللہ اکبر کھیر وچیں دا کھڑے ماں کو گھٹی نہیں دیدا کھیر وچیں دا کھڑے ابے کو گھٹی نہیں دیدا بھانے وچ سمے تا بابا مال دی حفاظت کرے تا بابا رات کو جاگے تا ماں وہ تو پانی لاؤن ونجے تے کو دیر تھی ونجے کہیں ویلے ماں قرآن چین دیئے کہیں ویلے نفلی پڑھ دیئے اللہ میرا پتر جلدی خادم حسین خلیفہ صاحب اللہ میرا پتر جلدی آوے وہ جڑی رات کو تو دروازہ کھڑکا میں بیوی نہیں اٹھ دی پتر نہیں اٹھ دے ماں دیئے پترہ میں جاگ دی کھڑیاں سبحان اللہ سبحان اللہ میرے کٹھے پڑھو چاہ قیمتی تحفہ کو رنگلا صدقہ حضور دا نبی دا نات خانے میری خدمت کیتی اس میں پردیسی دی عزت کیتی اس دوئے جہانے وچ عزت عطا فرما بن گئے